بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر بچ بھارتی ایجنسیاں سن 20 مارچ سن 2000 کو ہندو انتہا پسند تنظیم راشٹریہ سوائم سیوک سنگھ دے قاتلاں دے ذریعے ضلع اسلام آباد دے علاقے چھٹی سنگھ پورہ وچ 35 بے گناہ سکھاں دا قتل عام کیتا، جنہاں دے قاتلاں کو آج تک انصاف دے کٹہرے وچ نہیں آنیا گیا۔ قتل عام دا واقعہ اس وقت دے امریکی صدر بل کلنٹن دے دورہ بھارت دے موقع اتے پیش آیا، جدوں بھارتی فوج سن دعویٰ کیتا سا کہ اس قتل عام وچ ملوث 5 غیر ملکی عسکریت پسنداں کو ضلع دے علاقے پتھری بل وچ ایک جڑپ دے دوران ماریا گیا، لیکن بعد وچ عدالتی تحقیقات بھی ثابت ہویا کہ مقتولین بے گناہ مقامی نوجوان آسے، جنہاں کو بھارتی فوج سن کراں تھی گرفتار کرنے تھی بعد جعلی مقابلے وچ شہید کیتا سا۔ صرف یہی نہیں بلکہ ضلع دے علاقے براکپورہ وچ پتھری بل جعلی مقابلے دے خلاف احتجاج کرنے والے مظاہرین اتے فوجیاں سن فائرنگ کی تھی، جس نال مزید کئی بندیاں کو شہید کر دیتا۔ سکھاں دے قتل عام دا مقصد RSS دی حمایت اتے مسلماناں اور سکھاں کو لڑانا آسا، لیکن آزادی پسند قیادت سن کمال تحمل اور سیاسی بصیرت دا ثبوت فراہم کردے ہویاں اس بھارتی سازش کو ناکام بنا دیتا۔ ہر سال کشمیری سکھ اور مسلمان چھٹی سنگھ پورہ، پتھری بل اور براکپورہ قتل عام دے بے گناہ سکھاں اور مسلماناں کو یاد کردن، جنہاں کو تحریک آزادی کو بدنام کرن اور مسلماناں تے سکھاں دے وچکار مذہبی پراولی کو ختم کرنے واسطے قتل کیتا گیا۔ چھٹی سنگھ پورہ، پتھری بل اور براکپورہ دے واقعات دا ایک دوئے دے نال قریبی تعلق ہے، کیونکہ بے گناہ سکھاں دے پراسرار قتل تھی بعد بھارتی فوجیوں سن اپنے جرم کو چھپانا اور دنیا کو گمراہ کرنا واسطے مجھ سارے مسلمانوں کو شہید کیتا۔ اس قتل عام تھی بعد بھارتی وزیر داخلہ LK اڈوانی سن مقبوضہ جموں کشمیر دے سکھاں کو نام نہاد تحفظ دینے دی پیشکش کی تھی، اور سکھ قیادت سن پیشکش کو مسترد کردے ہوئے آخیا کہ مسلمان جڑے اکثریت وچ ہیں انہاں دے دشمن نہیں ہیں، لہٰذا انہاں کو حفاظت فراہم کرنے دی کوئی ضرورت نہیں ہے۔ چھٹی سنگھ پورہ قتل عام وچ زندہ بچنا والے واحد سکھ نانک سنگھ دا آخنا ہے کہ حملہ آور RSS دے غنڈے آسے، جڑے ایک دوئے کو پون، بنسی، بہادر جیسے ناماں دے نال پکارے آسے اور جلدے ہوئے جے ہند دے نعرے بھی لارے آسے۔ بھارتی فوج دے ریٹائرڈ لیفٹیننٹ جنرل KS گل جڑے اس حوالے نال تحقیقات دا حصہ رہے، انہاں سن سکھ نیوز ایکسپریس کو ایک انٹرویو وچ آخیا سا کہ بھارتی فوج قتل عام وچ ملوث ہے، جس دی رپورٹ بھارتی وزیر داخلہ LK اڈوانی کو پیش کی گئی ہے۔ کشمیری عوام اس حوالے نال عالمی برادری اور اقوام متحدہ سمیت انسانی حقوق دے اداریاں تھی اپیل کر رہے ہیں کہ انسانیات دی آزادانہ تحقیقات کروا کے مجرمہ کو قرار واقعی سزا دواڑی جلے اور بھارت دی طرفوں مقبوضہ ریاست جموں کشمیر بچ بڑے پیمانے اتے جاری انسانی حقوق دی خلاف ورزیاں کو رکوایا جلے۔